تازہ ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ اسا مسکینہ واسطے بڑا بڑا اعزاز ہے کہ ساڈے چک دے وچ قدیر سیالوی دی طرفوں عید ملن معزز صاحب صدر، معزز سامعین، شائقین، دوروں نیڑوں آئے مہمانوں تہ دل دیاں گرائیاں تو السلام علیکم۔ السلام علیکم، سلامت رہو مڈ رب دیاں رحمتاں ساریاں دا۔ اسلام ہے دین سلامتی دا، حیا شرم تے پردے داریاں دا۔ اسلام ہے مذہب محبتاں دا، ہمدردیاں تے غمخاریاں دا۔ سیرا پاک اسلام دے سر سجدہ میاں سفری کل سرداریاں دا۔ الحمد و تعریفوں لائق سچی ذات اللہ دی، الحمد و تعریفوں لائق سچی ذات اللہ دی، یا پھر دل نوں پیاری لگدی سچی بات اللہ دی۔ ہر دم عین عبادت کردی کل مخلوق اللہ دی، ہر قطرہ تے ذرہ ذرہ موجودات، ہر قطرہ تے ذرہ ذرہ موجودات اللہ دی۔ اول آخر شکر گزاروں ہر حالات اللہ دی۔ نور نو ویکھے نظر پیاری، نور نو ویکھے نظر پیاری، ہے سوغات اللہ دی۔ رحمت دی ہریالی دستے کل باغات اللہ دی۔ اول آخر خالق پاک، اول آخر خالق مالک، دن تے رات اللہ دی۔ قائم نماز ہوئے تا مشکل نہیں ملاقات اللہ دی۔ نام اللہ دے کاسا بھردا پئی خیرات اللہ دی۔ رب زدنی کروں دعاواں قلم دبات اللہ دی۔ اول آخر کامل قدرت، اول آخر کامل قدرت ذات صفات اللہ دی۔ نور نویداں روشن عیداں تے شبرات اللہ دی۔ نور نویداں روشن عیداں تے شبرات اللہ دی۔ پاک محمد صاحب سرور، پاک محمد صاحب وسیلہ شرف نجات اللہ دی۔ ماں دی ممتا باپ دی شفقت، ماں دی ممتا باپ دی شفقت بادر جات اللہ دی۔ ہے قدرت انکار نہیں سکتا کوئی کم ذات اللہ دی۔ بلبل کئی نغمات سناوے کوئل کو کو کر دی۔ بلبل کئی نغمات سناوے کوئل کو کو کر دی۔ سفری شان پہ ظاہر کر دے کل نغمات اللہ دی۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مسکین غلام باہو سفری فقیر گل بھی فقیران لی ہونی چاہیے کہ بند زبان تے پھر بھی جاری ذکر اللہ دا پیارا۔ اکھیاں بند تے پیا وکھیوے رحمت نور نظارہ۔ قدرت والا قادر جانے بھید اندر دا سارا۔ باج اللہ دے کون ہے سفری دردی یار ہمارا۔ عین شین تے قاف فقیرہ، عین شین تے عین عشق ضمیر دا زیور ہے جویں زیور علم انسان دا ہے۔ عین عشق ضمیر دا زیور ہے جویں زیور علم انسان دا ہے۔ نالے عشق تو خالی نہیں جو بندہ رحمان دا ہے۔ یا زیور ادب فقیر دا ہے یا زیور حسن جمان دا ہے۔ میرا زیور عشق نبی سفری مینوں عشق نبی دی شان دا ہے۔ عین شین تے قاف فقیرہ تار ہے تلوار ہے۔ خوف تو لا خوف ہے ایثار تے تیار ہے۔ مویاں نوں مار کے زندہ کردہ
عشق ہی خوددار ہے، خاکوں خاک فقیر ہے سفری، پھر طلب دیدار ہے۔ این شین تے قاف فقیرہ مشکل گھاٹی دستے نے، جنگل برہوں بار مریلے وچ حیاتی دستے نے، عقل دے کھرمن ساڑ سٹیندی عشق چواتی دستے نے، چھوڑے فانی دنیا سفری بے اسباتی دستے نے۔ این شین تے قاف فقیرہ ہو مسکین گزارا کر، عشق نگر وچ عقل نہیں لبدی کھرکا پارا پارا کر۔ لکھاں ہی بدنامیاں راہ وچ کوئی بچنے دا چارہ کر، کاش سجن فرماوے سفری آ دیدار دوبارہ کر۔ این شین تے قاف فقیرہ عشق فقیر دا واسا، بے خبرے دریا چا پیتا پھر پیاسے دا پیاسا۔ عشق سمندر عشق سمندر ازلوں جاری، فانی عمر پتاسا، سفری سفر وسیلہ بندا اوڑک بھردا کاسا۔ این شین تے قاف فقیرہ بے در بے گھر کر جاوے، ہادی بخش ہدایت دل نوں عشق سمندر تر جاوے۔ عشق اولڑا ڈاکو سجنا جو ڈردا سو مر جاوے، شہرت تے بدنامیاں سفری کسے دی جھولی بھر جاوے۔ این شین تے قاف فقیرہ مشکل اثر دعاواں دا، اس مرض وچ مول شفا نہیں نہ کوئی اثر دواواں دا۔ رضا تے راضی لکھ شکرانے، رضا تے راضی لکھ شکرانے، لکھ شکرانے ہوندا اثر وفاواں دا۔ عشق فقیر نہ ہون دیوے سفری اثر شفاواں دا۔ عشق مرض وچ نہیں شفاواں، دارو کرنا چھوڑ دیو، لقماناں دے کچے دارو شیشیاں بھرنا چھوڑ دیو۔ تے خوف خدا وچ مردے عاشق او نتتا مرنا چھوڑ دیو، خوف اللہ وچ مر کے سفری کسے تو ڈرنا چھوڑ دیو۔ اور میرے دیس پنجاب دی خیر ہوئے، وطن دی شان دے وچ دو شعر چار شعر۔ میرے دیس پنجاب دی خیر ہوئے، پورے پاکستان تے رحمتاں دی، شہرک کشمیر شمال پاسوں سارے کوستان تے رحمتاں دی۔ سدا وسے سرحد تے سندھ سونا، بلوچستان تے رحمتاں دی، سدا سفری خیراں وطن دیاں، نالے ہر انسان تے رحمتاں دی۔ لبیک اے پاک وطن میرا، پہرے دار شاہین جوان۔ لبیک اے پاک وطن میرا، پہرے دار شاہین جوان، تیری ہر آواز کو صدقے تے تیار شاہین جوان، زندہ دل جوان بہادر، ماں دا پیار شاہین جوان، سفری ایک مسافر بندہ میرے یار شاہین جوان۔ لبیک اے پاک وطن میرا، لولو میرا نثار ہر دم، سدا بہاراں نصیب تیرا، چشم روشن بیدار ہر دم۔ پہرے داراں دی خیر ہووے، ہر جمع ہے تیار ہر دم، عرض سفری فقیر محرم، دائم تیری بہار ہر دم۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ فقط